الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على Allah.
جناب اس نے گنجی نشان بنا کے کاٹا لگایا ہوئے گا
یعنی کہ دسیا گیا کہ بھئی ایتھے خطرہ ہے اسی طرح جناب جس بھی جگہ تے جاؤ گے کوئی بھی ممانعت والی جگہ ہے کوئی بھی خطرے والی جگہ ہے اوتھے جناب خطرے دا نشان دتا ہوئے گا پتہ جناب چلدا ہے جتھے بھی خطرے دا نشان ہوئے جتھے بھی خطرے دا نشان ہوئے سمجھدار بندہ وہی ہے جڑا خطرے دا نشان دے کے متنبہ ہو جائے جڑا خطرے دا نشان دے کے اپنے آپ نو جناب پیچھے کر لے ہن جناب خطرے دا نشان لگا ہوندا ہن بندہ اورے قریب جاندے نے جڑے بھی قریب جاندے نے دو صورتاں نے جڑی بھی قریب جان گے دو صورتاں نے ایک بندہ جائے گا جناب اصلاح واسطے جس طرح واکڑا والے اصلاح واسطے جاندے نے جناب ایک طریقہ کار ہے اور ایک طریقہ کار جناب بندہ چھیڑن واسطے جائے چھیڑ خانی واسطے جائے حضرات نقصان کینوں ہوندا پہلے تے دوجے دوجے نوں ہوندا ہے پتہ چلیا جیڑی بھی شے خطرے والی ہوے اگر طریقے کار دے مطابق اودے قریب جایا جائے تے کوئی خطرہ نہیں اگر جناب طریقہ کار چھڈ دے اس شے دے قریب جایا جائے تے جناب نقصان ہی نقصان ہے حضرات بلا تشبیہ ہو کے جو مثال واری آئی رب کائنات دے ولیاں دی تے رب کائنات نے نشان فرمایا پیار نہ آگے تے پچ جاؤ گے جے گندی بری نیت دے نال آگے تے تباہ ہو برباد سبحان اللہ انہاں دے قریب آنا ولیاں دے یا انہاں دیاں گلاں کرنیاں تے دیاں ہیں خطرے دا الا خبردار خبردار کر دتا کہ جے تے بھی قریب آنا تے آن دے نال آوے عزت دے نال آوے ادب دے نال آوے احترام دے نال آوے اس تو علاوہ جناب جے کوئی چھیڑ خانی دی نیت دے نال آئے گا تے جناب پھر او تباہ و برباد بھی ہو جائے کیوں اللہ دا خود ہی فرمان ہے اللہ دا خود ہی فرمان ہے کہ جن نے میرے ولی دے نال پنگا لیا تے میرا او دے نال اعلان ہی جان میرا او دے نال اعلان ہی جان حضرات تے میں چند چیزاں تواڈے سامنے عرض کرنی ہیں توجہ کرنی ہے اج ساڈے لوکاں دے اندر ایک فتنہ اٹھا ہے جناب ایک بندہ اٹھ کے جناب نہ انہیں کوئی قرآن پڑھے اور نہ انہیں کوئی حدیث پڑھی اردو دے کے نبی عبادت بھی جناب وہ بندہ نہیں پڑھ سکتا اردو دیا کتاباں جناب چار سامنے رکھ لینا ترجمے والی کتاباں چار اپنے سامنے رکھ کے جناب جدو غوث پاک دی شان بیان کیتی جائے جدو سلطان باپو دی شان بیان کیتی جائے جدو دادا گنج بخش دی حویلی دی شان بیان کیتی جائے تے جناب وہ بندہ کیوں کہتا ہے کہ مولوی کہانیاں کروانے مولوی کی کرتے ہیں کہانیاں کروا رہے ہیں میں چند چیزاں تہاڈے سامنے رکھ رہی ہاں جڑا بندہ قرآن نو کہانی کہی جا رہا جڑا بندہ حدیث نو کہانی کہی جا رہا جڑا بندہ 14 صدیاں دیاں امت دے لوکاں نو کہانی کہی جا رہا پھر او بندہ آپ تے کہانی ہو سکدا ہے ساری چیزاں کہانی نہیں ہو سکدا واہ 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 اے ساڈے نوجوان جناب موبائلاں دے اندر لے کے جناب سوندے پھردے نے جناب یہ دیکھیں جی بڑی علم کی بات کرتا ہے یہ دیکھیں جی بڑی علمی بات ہے یہ علمی کتابی ہے جی بڑی علمی کتابی بات کرتا ہے یہ جی کتابی ہے علمی کتابی ہے حالانکہ کتابی ہونا تو بس کتابی کا بیان کیتا جاتا ہے علمی کتابی ہے جی اتنا کہ علمی کتابی جناب ساڈے نوجواناں نوں پتہ نہیں چلدا اپنی جہالت دے اندر آ کے ساڈے نوجوان جدوں اپنے علماء دی گلاں وال توجہ نہیں کردے تے جناب گمراہ ہو جاندے نے پھر کہندے نے کہ ساڈے مولوی سانوں دس نہیں کا کہیں لاؤ جی تقریب دے بھی سدیا مولوی صاحب نے خرچہ بھی کیتا جناب سانو دس کے کچھ نہیں گئے تے جناب ساڈا کی قصور ہے جے بندہ ساڈے سامنے بیٹھ کے سنتا رہے جے بندہ ساڈے سامنے بیٹھ کے بھی بیٹھا مسجد دے ہوے تے پہنچیا کتے ہور ہوے تے کاروبار اپنا پیا کرتا ہو تے جناب جے اونوں سننا تے پوری توجہ نال سننا لاؤ جی مولوی صاحب اے گل ایسی ہے ایک گل ایسی مولوی صاحب کہ جناب جیڑی تہانوں بھی نہیں پتہ کس نوں نہیں پتہ جیڑی اینے گل کیتی سب تو پہلی گل اے ساڈے بعد بلیاں دی چیزاں نوں لے کے اعتراض کردا ہو بندہ ساڈے بعد بلیاں دی چیزاں نوں لے کے اعتراض کرے گا بعد بندیاں دی چیزاں نوں لے کے بلیاں تے تھوپ دے گا بعد عام بندے جاہل لوگ جاہل جڑے ڈبے پی جناب انہاں دی گلاں لے کے ساڈے بلیاں نوں بدنام کرے گا
حضرات ولی کہندے کیوں نہیں پہلے ولی دی تعریف دیکھنی اسی اس تو بعد انہاں چیزاں دی طرف آواں گے پھر اس پیمانے دے تحت تسی پرکھنا جڑا بندہ بھی کسے دے ذہن وچ سوال اٹھ رہیا ہوئے ساڈا دعوی نہیں کہ جناب ولی ہو رہے کہ جنے لٹا چھڑیاں ہوئی ساڈا دعوی نہیں کہ ولی ہو جڑا بھنگی پوستی ساڈا دعوی نہیں کہ جناب جڑا 6 مہینے نہ ہوندا ہی نہیں جناب مسجد دے قریب نہیں جاندا جناب انہاں چیزاں دے نیک والی نیکی دیاں چیزاں دے قریب نہیں جاندا وہ ولی ہوے ساڈا دعوی نہیں تے پھر ساڈے تے تھوپیاں جانا کرنا یہ تے بالکل غلط گل ہے ولی کینوں کم بول دے اے میرے کول کتاب ہے اے کوئی عام کتاب نہیں تفسیر کبیر ہے امام فخر الدین رازی رحمتہ اللہ جی تعالی علیہ آپ نے کتاب ہے عربی دی کتاب میرے کول ہے نہ کوئی اردو دی کتاب نہیں میرے کول میں اودے اور کو جناب کوئی اردو دی کتاباں نہیں لے کے بیٹھا اے عربی دی کتاب ہے آپ لکھنے نے ولی دے بارے آپ نے بہت بحث کیتی ہے آپ نے بڑیاں پیاریاں گلاں ولی دے بارے فرمائیاں آپ فرماندے نے ولی بنیا واو نام تے یاد نہ ولی کے نال بنیا واو نام تے یاد نال حضرات توجہ کرو آپ کی رشاد فرمان نے انہ تلکی بلوا بے واللام ولی آئے یدلو علا معنی القرب فولی کل شین هو الذی یکون قریب منه والقرب من اللہ تعالی بالمکان والجگت مبال فالقرب منه انما یکون اذا کان القلب مستغرقا فی نور معرفت اللہ تعالی فإن را اندر تے
نماز پڑھ کے گل سامنے آ گئی کہ اللہ رب کائنات دے جڑے ولی نے رب جتھے تک ساڈی نظر جاندی کوئی نہیں حضرات امام رازی آپ ارشاد فرما دینے وائن سامیا سامیا آیات اللہ اے اللہ دے جڑے ولی نے جو تو بھی سن دینے اللہ دیاں نشانیاں دے بارے سن دینے حضرات اللہ دیاں نشانیاں ساریاں اے دنیا دیاں چیزاں دیکھ لو اے اللہ دیاں نشانیاں نے حضرات کعبہ اللہ دی نشانی اے مسجد اللہ دی نشانی قرآن پاک اللہ دی نشانی صحیح علماء اللہ دی نشانی اگر نشانیاں تو مراد ایو نشانیاں نے تے ساڈے اندر تے ولی دے اندر کی فرق ہوئے گا پتا چلیا او اللہ دیاں او نشانیاں سن دینے جتھے تک جناب ساڈے کناں دی رسائی نہیں جتھے تک ساڈے کناں دی رسائی نہیں او ساری چیزاں دا مشاہدہ پہ کر دے نے حضرات آپ کی ارشاد فرما دے نے وائن نتا کا بسنا اللہ جدو بھی اللہ دا ولی بولے گا اللہ دیاں ہی گلاں کرے گا فضول گلاں نہیں کرے گا مار پتیاں گلاں کرے گا کمال دیاں گلاں کرے گا حیران کر دے گا جویں محی الدین ابن عربی آپ نے ایک دفعہ بیٹھنے آپ نے کی ارشاد فرمایا لوگ بیٹھنے کہندے نے یا سیدی تسی اللہ دے ولی ہو تسی نیک بندے ہو تہاڈا نبی پاک دا رابطہ رہندا اے تسی لوگ نبی پاک دیاں کچہریاں دے اندر رہندے جے سانوں وی کوئی وظیفہ ارشاد فرماؤ اسی وی نبی پاک دا قرب اختیار کر لئیے محی الدین ابن عربی آپ نے بڑی پیاری گل ارشاد فرمائی فرمایا بینی او قرآن پڑھ دے ہو جی پڑھ دے ہاں سارے ہی پڑھ دے ہو ہاں جی سارے پڑھ دے ہاں فرمایا کہ آئندہ تو قرآن ایک دفعہ نبی پاک دی محبت دے اندر ڈب کے کھولنا ہے جدو قرآن کھولو گے نبی پاک دا دیدار ہو جائے ولی جدوں بھی کوشش کرے گا اللہ دے کماں دے اندر نیکی دے کماں دی کوشش کرے گا اے کتے لڑان دی کوشش نہیں اے میلے کرن دی کوشش نہیں جڑے برے میلے نے جناب جڑے کہے جاندے ہیں اے پنگیاں پوسیاں والے جناب کماں دی کوشش نہیں بلکہ جدوں بھی کوشش کرے گا فی طاعت اللہ اللہ تعالی دی اطاعت والی ہی کوشش کرے گا اللہ دی اطاعت دی طرف ہی لگائے گا تے حضرات کی شان لب دیئے کی شان لب دیئے حضرات جدو سارا کچھ کر دینے پھر رب کائنات انہوں اور اپنا قرب اختیار کر رب کائنات اور قرب عطا فرماندا جدو اور قرب عطا ہوندا تے پھر کی ہوندا اے رب کائنات دی معرفت دے اندر مستغرق ہو جاندے نے جناب جدو رب کائنات دی معرفت دے اندر مستغرق ہو جان پھر نہ کوئی بندے نو خوف رہندا نہ حضرات اگر گل سمجھنا چاہندے ہو تے پیچھے چلے جاؤ حضرت یوسف علیہ السلام دے زمانے دے اندر جیڑیاں عورتاں نے جناب جیڑیاں پڑیاں انگلیاں کٹیاں سی بجائے کہ درد کیوں نہیں ہوئے حضرت یوسف علیہ السلام دے حسن دے اندر مستغرق سی اسی طرح شہید جدو دنیا تو جاندا ہے شہید نو درد کیوں نہیں جے ہوندے کیونکہ شہید رب کائنات دے جلویاں دے اندر مستغرق ہوندا ہے پتہ مستغرق ہوئے گا انہوں نہ کوئی غم ملدا ہے نہ کوئی انہوں
خوف محسوس ہوندا ہے امام رازی رحمت اللہ کے تعالی آپ نے یہ گلاں لکھیاں نے آپ فرماندے نے جدوں بندہ رب کائنات دی قدرت دے اندر رب کائنات دے جلال دے اندر مستغرق ہو جاندا ہے پھر انہوں کسی شے دی پرواہ علامہ امام ابن جوزی آپ بڑی پیاری گل لکھ رہے ہیں آپ فرمانے لے کہ اللہ تعالی دے ولی جا رہا ہے اللہ تعالی دے ولی جا رہا ہے غالبا حضرت سفیان ثوری سی آپ جدو جا رہے تھے صحرا فرمانے لے کہ صحرا دے اندر جا کے سجے کھبے آلے دوالے کتنے پانی نہ لگے ہن پریشان ہو گئے لیٹ گئے کہ ہن موت ہی آنی ہے کوئی بندہ بھی نال کوئی نہیں موت یعنی اتھے آئے گی تو میں رستے چ لیٹ جاواں ایتھے موت آئے گی لوگ گزرن گے ایتھے میرے دفنا دیں گے حضرت سفیان ثوری جدو لیٹ گئے نا مایوس ہو گئے کہ بندہ ہن کوئی نہیں ہونا تے آواز آئی وہ سفیان ادھر نوں آ وہ سفیان ادھر نوں آ آپ نے دیکھا بندہ تے ایتھے میرے تو سوا ہے کوئی نہیں یہ مینوں آوازاں کون دے رہا آپ نے آلا دوالا دیکھا تے کہ چھوٹی جی جھاڑی دے پیچھے ایک بندہ لیٹیا آیا انہیں آواز دیتی حضرت سفیان ثوری دا حوصلہ ودیا فرمانے میں قریب ہویا جب میں گیا تو میں حیران رہ گیا تو بندے دا جسم بالکل گلیا آیا مکھیاں بیٹھیاں مکھیاں انہوں کھا رہی تے سفیان ثوری نے کہنے لگے کہ وہ بندہ میرے کہنے لگا واہ سفیان دنیا تے تیرے چرچے تیری ولایت دے نے تے تو ایتھے آ کے مایوس ہو کے لیٹیا پھردا اے سفیان ذرا توجہ کر ذرا اپنے سامنے دیکھ حضرت سفیان کہندے جے میں سامنے دیکھیا جناب میرے سامنے کھانے دا ٹرے وی آ گیا تے پانی دا وی جناب میرے سامنے انتظام اللہ پانی پیتا روٹی کھادی کہندے میں بڑا حیران ہویا تے میں انہوں نے پوچھا کہ جناب اے کیویں تہانوں سارا کچھ مرتبہ کیویں لبیا کہندے میں اللہ دی معرفت دے اندر مستغرق ہاں تے اے جو مینوں سارا کچھ اے جو مصیبتاں میرے تے جنیاں بھی نے میں اپنے اللہ دی رضا چ راضی ہاں اللہ نے تاں مینوں مقام عطا کیتا جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھوں چلے پاواں حضرت سفیان ثوری کہندے میں بڑا ہرنے پڑیا گلاں کیتیاں کہندے میں دوڑا گیا جے میں مکے شریف پہنچیا حضرت مالک بن دینار ملے میں کہیا آپاں دونوں بھی ولی بنے کردے ولی دے اوتھے جی ولی دے اوتھے جی کہندے جے واپسی آئے اوتھے دیکھیا لبے ہی کوئی حضرات اللہ رب کائنات ولی نے رب کائنات انہاں نوں شان عطا کردا ہے رب کائنات انہاں نوں عزت عطا کردا ہے حضرات امام رازی رحمت اللہ کے تعالی آپ اگلی آیت کریمہ دی تشریح کرتے ہیں ارشاد فرمان لے اللہ دین آمانو و کانو یتقون آپ فرمان لے کے لوگ ولی کدو پاندا ہے فرمان لے آمانو اشارت میرا کمال آل قوت نظریہ فرمان لے وقولو ہوا کانو یتقون اشارت میرا کمال آل قوت عملیہ Yeah.
تدبیر بدل دے دے حضرات میں ولایتیاں تعریفاں کر رہے ہیں تہاڈے سامنے ولی کینو کہندے تاکہ بعد وچ باہر جا کے کوئی نہ کہے جناب منگی پوسی یہ بھی ساڈا ولی تے پھر ساڈے تے اعتراض بھی تاں ہی ہوندے نے اے ساڈے بزرگاں دیاں کتاباں دے ولی کینو کہیا جاندا میں او دس رہا اے میرے ہتھ دے اندر کتاب ہے جناب شرف فقہ اکبر اے مولا علی قاری رحمت اللہ کی تعالی ہے آپ ایدے اندر آپ ولی دی کی تعریف کر دنے فرمانے دے بل ولی جو ہوا العارف باللہ و صفاتی ہی بے قدری ما یمکن رہو آپ فرمانے دے کہ جیڑا اللہ دا ولی ہوئے گا وہ رب کائنات اور رب کائنات دیاں صفتاں جاندا ہوئے گا